إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم معزز سامعین حضرات، دوستو، بزرگو، بھائیو، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے ارض و سما نے آسمان نو نیلی چھت بنایا، زمین نو فرش بنایا، ساری کائنات دا نظام چلایا ہے تو کلے پروردگار نے چلایا ہے۔ درود و سلام آقا دو جہاں سرور کون و مقام میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، قرآن پاک دی جڑی ایت میں توڑے سامنے تلاوت کی تھی، فرمایا ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کر دیں، کتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو بھاری مصیبت نہ نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے۔
قرآن پاک دا مطالعہ کرو، احادیث دا مطالعہ کرو۔ پہلیاں جنیاں بھی قوماں تے عذاب آئے، کسے قوم تے ہوا دا عذاب آیا، کسے قوم تے پانی دا عذاب آیا، اور کسے قوم تے زلزلیاں دا عذاب آیا، اور کئی بستیاں اللہ پاک نے آسمان والے جا کے زمین اندر تنسا دیتا، اے عذاب آیا، اور کئیاں دیاں شکلاں باندراں ورگیاں بن گئیاں، کئی خنزیر بن گئے۔ میرے عزیز دوستو بزرگو، کیا اے لوگ اللہ پاک نو مندے نہیں سن؟ سارے ہی مندے سن، پھر عذاب کیوں آئے؟ عذاب اس کر کے آئے جے میں اللہ دے نبی اللہ نو منوانا چاہندے سن، اویں انہاں قوماں نے منیا نہیں۔ اللہ پاک نے انہاں لوگاں تے طرح طرح دے عذاب نازل کر دیتے۔ آخر تے اللہ پاک نے اپنے لاڈلے نبی، پیارے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھیجیا، فرمایا جڑا بندہ میرے اور میرے رسول دے حکم دا الٹ کرے گا، ایسے لوگاں نو ڈر جانا چاہیے کتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو بھاری مصیبت نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے۔ میرے عزیز دوستو بزرگو، جنہ جنہ لوگاں نے میرے پیغمبر دی اطاعت کی تھی، میرے پیغمبر دی فرما برداری کی تھی، آپ دے حکم نو سینے لایا، آپ دے فرمان نو سینے لایا، آپ دی گل نو سینے لایا، فرمایا انہاں لوگاں نو اللہ پاک نے بڑے انعامات نال نوازیا، اور جنہ جنہ میرے پیغمبر دی مخالفت کی تھی، میرے پیغمبر دے حکم دا الٹ کیتا، اللہ پاک نے انہاں نو کی سزاواں عطا کیتیاں۔ آؤ میں چند مثالاں تواڈے سامنے پیش کراں تھوڑے جے وقت دے اندر۔ اللہ رب العالمین دا قرآن سماعت فرمانا، میں انشاءاللہ گل حدیث چو کرانگا، قرآن دے وچو کرانگا اللہ دی توفیق نہ۔ اللہ رب العالمین نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ میرے پیغمبر دے حکم دا الٹ کر دینے، کتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں دے کو دردناک عذاب نہ نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے۔ میں ایک مسئلہ سمجھانا ہے پورے جمعے دے اندر، ایک مسئلہ سمجھ اندر آ گیا، جمعے دا مل پہ جانا ہے اللہ دی توفیق نال۔ میں دس رہا جنہ لوگاں نے نبی پاک دے حکم دا الٹ کیتا، اللہ پاک نے انہاں تے دردناک عذاب نازل کیتے نہیں۔ لو پہلی مثال تے غور کرنا، صحیح مسلم دی حدیث ہے، حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، آگ دینے نبی پاک نے ایک بندے نو دیکھیا، ایک بندے نو دیکھیا کھبے ہاتھ نال کھانا کھا رہے، تے نبی پاک نے فرمایا او اللہ بندے لبا میکا جے ہاتھ نال کھانا کھبے
हथ नाल शैतान खांदा तू खब्बे हथ नाल खाना ना खा सज्जे हथ नाल खाना खा। जदों इन्नी गल कीती है उन्हें बजाए नबी पाक दे हुक्म नो सीने लाण दे, उन्हें बजाए नबी पाक दे हुक्म नो मनण दे, उन्हें नबी पाक दे हुक्म दा उल्ट कर दिता है। उन्हें नबी पाक दे हुक्म दी मुखालफत कीती है ते अगों मुतकबराना अंदाज अंदर आंदा है। आखदा सज्जा हथ मेरा काम नहीं करदा ओ 26 चक दे बासियो तवज्जो करना गौर करना। मैं अज दसना चाहना वा नबी पाक दे हुक्म दी मुखालफत दी सजा तुहाडे सामने बयान करनी चाहना वा। अल्लाह अल्लाह जदों ओने मुतकबराना अंदाज अंदर आखिया कहने लगा सज्जा हथ मेरा काम नहीं करदा। हालांकि सज्जा हथ बिल्कुल दुरुस्त है, कहंदा सज्जा हथ मेरा काम नहीं करदा। नबी पाक ने फरमाया अच्छा तेरा सज्जा हथ काम नहीं करदा? अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा इन्नी गल करन दी देरे आसमान तो अल्लाह पाक ने उस बंदे ते भारी मुसीबत नादिल की थी। अल्लाह अकबर भारी मुसीबत की आई ओदी सज्जी सैड नू फालज पै गया, ओदे बाजू नू भी फालज पै गया, ओदी लत नू भी फालज पै गया। सारी जिंदगी अपना सज्जा हथ मुंह तक उठांदा रहा, ओदा सज्जा हथ मुंह तक नहीं उठ सकिया। क्यों किस करके उन्हें मेरे सोने पैगंबर दे हुक्म दी मुखालफत की थी है, उन्हें मेरे पैगंबर दे हुक्म दी नाफरमानी की थी है। अल्लाह अल्लाह आओ ओ मेरा पैगंबर ते रऊफुर रहीम है, मेरा पैगंबर ते रहमता वाला, मेरा पैगंबर ते बरकतां वाला। मेरे पैगंबर ने एक एक अदाब दस दिते ने, मेरे पैगंबर ने खाने दे अदाब लैदा दसे ने, मेरे पैगंबर ने सौण दे अदाब लैदा दस दिते ने, मेरे पैगंबर ने वाशरूम च जान दे अदाब दसे ने। अल्लाह अकबर गौर करना मैं बड़े बड़े पढ़े लिखे लोग देखे ने जेड़े लोग इस तरह करके खांदे खब्बे हाथ नाले ते सिगरेट सज्जे हाथ नाल लाइए। ना ना मेरे बुजुर्गो मैं तुहानू मुखालफत दी सजा दस दिती है। जेड़ा बंदा नबी पाक दे हुक्म दा उल्ट कर दे अल्लाह उन्हां लोगां ते पारी मुसीबत नाज़िल कर देंदा है। उस बंदे ने देखो ना उस बंदे ने नबी पाक दे हुक्म दी मुखालफत की थी है और सज्जी सैड नू फालज पै गए। सारी जिंदगी अपना सज्जा हाथ मुंह तक नहीं उठा सकिया। कुरान एहो ही गल कह रहे फरमाया फल यहज़रिल्लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितनतुन औ युसीबहुम अज़ाबुन अलीम। ऐसे लोगों नू डर जाना चाहिए जिहड़े लोग मेरे पैगंबर दे हुक्म दी मुखालफत करदे ने। अल्लाह अकबर गौर करना तवज्जो करना। लाउड स्पीकर चल रहे हैं मेरे दोस्त गुफ्तगू सुन रहे ने। मैं अल्लाह ऐलान कहना चाहना और लोगो नबी पाक दे फरमान नू सीने नाल लाओ। अल्लाह अकबर फरमाया कि जदों जुमे दी अजान हो जाए अपने कारोबार बंद कर दियो, अपनियां दुकानां बंद कर दियो, अपने मामलात बंद कर दियो ते दौड़ो अल्लाह दे जिक्र वाल, अल्लाह दे जिक्र वाल आ जाओ। यारो जेड़ा बंदा अल्लाह दे जिक्र नू छड़ के अपने कारोबार वाल लग्या होए उन्हें मेरे पैगंबर दी इताअत नहीं कीती, उन्हें मेरे पैगंबर दे फरमान नू सीने नाल नहीं लाया, उन्हें मेरे पैगंबर दे हुक्म दी मुखालफत कीती है। ऐसे कारोबार अंदर बरकत नहीं जे, बरकत नहीं जे। अल्लाह अल्लाह जिस पैगंबर जिस हुक्म दे अंदर मेरे पैगंबर दी मुखालफत होए उस हुक्म दे अंदर अल्लाह अकबर जिस पैगंबर जिस हुक्म दे अंदर नबी पाक दी मुखालफत होए उथे खैर नहीं हुंदी, उथे बरकत नहीं हुंदी। आओ तवज्जो करना गौर करना। ऐ देखने ना अक्सर बंदियां नू
بندے دم کرواندے نے قاری صاحب دم کر دیو یا حکیم صاحب دم کر دیو بچے نو سایہ ہو گیا ہے سایہ دی کسر ہو گئی ہے اللہ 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 سب نو محفوظ فرمائے اللہ شیطانی کمہ تو سب نو محفوظ فرمائے نبی پاک نے فرمایا اے بیبیاں واسطے بھی سبق ہے تے مرداں واسطے بھی سبق ہے جدو تسی واش روم جانا ہے نبی پاک نے فرمایا نپاک جنہ اور جننیاں تو پناہ مان کے جانا ہے نپاک جننیاں اور جنہ تو پناہ مانگ کے جانا ہے اللہ اللہ واش روم جان تو پہلا ایک دعا دسی ہے نبی پاک نے آؤ نبی پاک دے حکم منو نبی پاک دے فرمان نو سینے نہ لاؤ اس تے عمل کرو کدی بھی تاڑے تے سایہ نہیں ہوئے گا توجہ کرنا نبی پاک فرمان دے نے واش روم جان تو پہلا دعا پڑھنی ہے بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث میں سلام پیش کرنا عبید الرحمان صاحب نو کہندے شیر گھٹ پڑھنے نے تے حدیثاں زیادہ سنانیاں نے انشاءاللہ میں تو انہوں حدیثاں سناواں گا بڑی اچھی گل ہے جمعے اندر علمی جمعہ ہونا چاہیے تے دوست و احباب اس چیز نو پسند کر دینے میں بڑا راضی ہوں الحمدللہ اللہ تانوں جزائے خیر عطا فرمائے توجہ کرنا اے حدیث یاد کرنی ہے واش روم جان تو پہلا جڑا بندہ دعا پڑھ دے اللہ اس بندے نو سائے تو بچا لیندہ ہے نپاک جننیاں اور جنہ تو بچا لیندہ ہے بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث اے دعا پڑھ کے کھبا پیر رکھے اللہ اللہ تے جدو باہر نکلے واش روم تو باہر نکلے قضائے حج تو فارغ ہو کے باہر نکلے تے پھر سجا پاؤں رکھنا ہے واہ میرے پیغمبر نے کنیاں پیاریاں گلاں دسیاں نے میرے پیغمبر نے مسجد آن دے آداب بھی سکھا دیتے نے میرے پیغمبر فرماندے نے جدو تسی مسجد آنے تے سجا پیر رکھنا ہے پہلو مسجد دے اندر اللہم افتح لی ابواب رحمتک تے جدو باہر جانے تے میرے پیغمبر فرماندے نے اللہم انی اسالک من فضلک اے کھبا پیر رکھنا ہے باہر مسجد چو کھبا پیر باج رکھ اللہ اکبر پہلو رکھنا ہے تے سجا بعد دے اندر رکھنا ہے توجہ فرمانا غور کرنا میں دس رہا اینا فرمانو اے نبی پاک دے حکمانو سینے لایا کرو نبی پاک دیا گلہ منیا کرو گلہ منن دینال اطاعت کرم دینال جنتے تے اللہ بڑیاں بڑیاں مصیبتاں تو بچا لیندہ ہے بڑیاں بڑیاں اللہ عذاباں تو بچا لیندہ ہے جڑا بندہ نبی پاک دے حکم دا الٹ کر دے فرمایا اللہ انہاں لوگاں تے دردناک عذاب نازل کر دیندے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ ایسے لوگاں نو ڈر جانا چاہیے ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ نبی پاک دے حکم دی مخالفت کر دینے کہتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے یا پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک نے فرمایا میرے پیغمبر نے فرمایا سونے پیغمبر نے فرمایا مٹھے پیغمبر نے فرمایا لاڈلے پیغمبر نے فرمایا نبی پاک فرمان دینے جدو تسی مسجد اندر ہوو تے مسجد اندر اذان سنو پھر نماز پڑھ کے جانے نماز پڑھ کے جانے اے نبی پاک دا حکم ہے نبی پاک دا فرمان ہے یارو جنہ نے میرے پیغمبر دے اس فرمان
قرآن نو سینے نال لایا اللہ اکبر انہاں نو اللہ نے برکتاں نال نوازیا حضرت ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ نو انہاں نے ایک بندے نو دیکھیا مسجد اندر کھڑا ہے اذان سنیے اذان سن کے تے باہر چلائے حضرت ابو ہریرہ فرماندے نے آگ دے نے اللہ دے بندے نبی پاک نے فرمایا ہے کہ اذان سن کے نماز پڑھ کے جانا چاہیے دے نماز پڑھ کے جا اونج نہ جا بلکہ نماز پڑھ کے جا اللہ نے میرے پیغمبر دے حکم دی مخالفت کی تھی ہے ان نکلیا مسجد دے اندروں نکل کے تھوڑا جا دور گیا ہے تھوڑا جا دور جاندے ٹھیڑا لگیا زمین تے گر جاندے تے لات ٹوٹ جاندی ہے لات ٹوٹ گئی فرمایا ساری عمر بندہ اپنا علاج کرواندہ رہا او دی لات درست نہیں ہوئی اللہ اے دیکھو نا انہیں میرے پیغمبر دے حکم دی مخالفت کی تھی نا اللہ دا قرآن اے ہوئی گل کہہ رہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ ایسے لوگاں نو ڈر جانا چاہیے دے جڑے لوگ میرے سونے پیغمبر دے حکم دی مخالفت کر دینے ایسے لوگاں نو ڈر جانا چاہیے دے کہ تے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نازل کر دے یا پھر اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے اللہ میں قربان جاواں او مصطفیٰ کریم دے غلاموں اسی کہنے اسی غلام نبی پاک دے ساسی غلام نبی پاک دے سانو نبی نال پیار بڑھائے سانو نبی نال محبت بڑھئے اسی دن رات نبی پاک دے حکمہ دی مخالفت کر رہے ہیں ذرا دوڑاؤ ہاں اپنے وجود تے نگاواں مارو اپنے وجود وال دیکھو اسی کنی کتابیں اداری کر رہے ہیں نبی پاک دی دن اندر اسی کنک نبی پاک دے فرما برداراں اپنے وجود تے ذرا دھیان مارو ہاں اللہ غور کرنا توجہ کرنا صحیح مسلم دی ایک اور حدیث سنانی چاہنا ایک مثال اور دینی چاہنا تبوک دے میدان تو واپسی تے نبی پاک نے فرمایا او لوگو آج رات بڑی تیز اندھیری آئے گی کوئی بندہ اندھیری دے دوران کھڑا نہ ہوئے کوئی بندہ اندھیری دے دوران کھڑا نہ ہوئے جدے کول اونٹ نے اپنے اونٹ دیاں مہاراں پکڑ کے بیٹھ جائے جدے کول ہور سواری ہے اپنے سواری دیاں مہاراں پکڑ کے بیٹھ جائے جدے کول کچھ بھی نہیں او انجی بیٹھ جائے اللہ ہون تو آڈے ذہن اندر سوال آیا ہوئے گا کہ نبی پاک تے غیب ہی نہیں جان دے نبی پاک نو کس طرح پتہ چلیا کہ آج رات اندھیری آئے گی حضرات میرے پیغمبر اپنی مرضی نہ بول دے بولو سوال دا جواب دیا کرو میرے پیغمبر اپنی مرضی نہ بول دے نہیں بول دے کیونکہ قرآن کہہ رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى إن هو إلا وحي يوحى میرے پیغمبر اپنی مرضی دے نال
نال نہیں بول دے، میرے پیغمبر تے اللہ دی وحی نال بول دے نے۔ جو اللہ میرے پیغمبر نو دس دے اوہ میرا پیغمبر اگے لوگاں نو دس دے۔ اللہ میرے پیغمبر فرماندے نے، آگ دے نے لوگو آج رات بڑی تیز اندھیری آئے گی، کوئی بندہ اندھیری دے دوران کھڑا نہ ہوئے۔ اللہ سارے غلاماں نے گل من لئی، سارے پیاریاں نے گل من لئی، سارے لاڈلیاں نے گل من لئی۔ ایک بندے دے دل اندر پتہ نہیں کی خیال آیا، جدو اندھیری آئی ہے جڑا وقت نبی پاک نے دسے اسے وقت اندھیری آئی ہے، نبی پاک نے فرمایا کہ اس دوران اٹھیا جے نہ بیٹھ جایا جے۔ جدو اس دوران اندھیری آئی سارے لوگ بیٹھ گئے۔ ایک بندے دے دل اندر پتہ نہیں کی خیال آیا، ایک بندے دے دل اندر پتہ نہیں کی خیال آیا، اندھیری دے دوران اٹھ کے کھڑا ہو جاندہ ہے۔ اندھیری نے تبوک دے میدان تو چکیا، تبوک دے میدان تو چکیا، بنو تے قبیلے دے پہاڑاں تے جا کے سٹ دیتا، بنو تے قبیلے دے پہاڑاں تے جا کے سٹے۔ او دیاں لتاں ٹوٹیاں، پسلیاں ٹوٹ گئیاں۔ اللہ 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 ہے نبی پاک دا صحابی ہے، میں نہیں کہندا کہ نبی دے صحابی نے جان بوجھ کے نبی پاک دی مخالفت کی تھی ہے۔ اچانک الٹ ہویا، اچانک الٹ ہویا صحابی دے کول۔ دیکھو کنی پاری مصیبت آئی ہے یار، جے صحابی کو اچانک الٹ ہوئے تے پاری مصیبت آئے، میں تو کس باغ دی مولی ہاں، میں تو کس باغ دی مولی ہاں؟ اسے تے دن رات نبی پاک دے حکم دی مخالفت کر رہے ہیں، دن رات نبی پاک دے حکمہ دا الٹ کر رہے ہیں۔ آؤ نبی پاک دے حکمہ دا الٹ نہ کرو، نبی پاک دے حکمہ دی مخالفت نہ کرو، کہ ایسا نہ ہوئے۔ اللہ دا قرآن سنو، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ میرے پیغمبر دے حکم دی مخالفت کر دینے، کہ ایسا نہ ہوئے اللہ اونا لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے وے۔ اللہ تسی کہندے ہو گے مولا نہیں کوئی گل کری جا رہے ہو، ہاں میں کوئی گل کرنی ہے۔ میں پورے جمعے اندر ایک مسئلہ سمجھانا ہے، ایک مسئلہ سمجھانا ہے، ذرا توجہ دنال سماعت فرمانا، ذرا توجہ دنال سن دے جانا۔ اللہ میں قربان جاواں، ایک اور حدیث تے غور کرنا، ایک اور مثال تے غور کرنا۔ یارو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ جنگ احد تے نبی پاک نے اپنے صحابہ دی کچھ صحابہ دی ڈیوٹی لگائی ہے۔ اپنے صحابہ نو آکھیا میرے صحابہ سانو فتح ہوئے یا شکست ہوئے، اے جس درے تے میں تو انو کھلار دیتا ہے ایتھوں تسی ہلنا نہیں، ایتھوں تسی ٹرنا نہیں۔ اللہ میں قربان جاواں، مصطفیٰ کریم دے غلاموں، نبی پاک دے صحابہ نے آکھیا ٹھیک ہے سونیا، اللہ اکبر، نبی پاک دی گل سن لئی، غور کرنا۔ اور جدو فتح نظر آندی ہوئی دکھی صحابہ نو، جدو اچانک ظاہری فتح نظر آئیے تے صحابہ بھی چل پے، اللہ اکبر، مال غنیمت لٹن واسطے صحابہ نے وہ درہ چھڑ دیتا ہے۔ اللہ صحابہ نے درہ چھڑیا۔ خالد بن ولید اجے مسلمان نہیں، یہودیاں دا، اللہ اکبر، انہاں دا جڑا سردار ہے خالد بن ولید، انہیں اپنی فوج نو لے آئے، فوج نو لے کے پچھوں دی حملہ کیتا۔ 70 صحابہ شہید ہو جاندے نے، 70 صحابہ شہید ہوئے۔ میرے پیغمبر ایک گڑے اندر گرے،
میرے پیغمبر ایک گڑے دے اندر گردے نے میرے پیغمبر دے دندان بھی شہید ہوئے نے اللہ اللہ کنا نقصان ہویا صحابہ میں نہیں کہندا کہ صحابہ نے جان بوجھ کے کیتا ہوئے لیکن صحابہ کو اچانک الٹ ہو گیا میں تو صحابہ دے بارے کوئی گل نہیں کر سکتے صحابہ نو اللہ نے دنیا تے جنت دے ٹکٹ دے دیتے نے جڑا صحابہ دے بارے زبان درازی کر دے فرمایا اللہ انہاں لوگاں نو ذلیل کر دیندہ ہے اللہ انہاں لوگاں نو رسوا کر دیندہ ہے جڑا صحابہ دے بارے زبان درازی کر دے صحابہ دے کولوں چانک الٹ ہویا اللہ نے انہاں دیاں کمیاں کوتاہیاں معاف کر کے اللہ نے دنیا تے جنت دے ٹکٹ دے دیتے نے اللہ کیسے صحابہ نے سبحان اللہ واہ صحابہ دی عظمت تو قربان جاواں حضرات دیکھو صحابہ کو اچانک الٹ ہویا جان بوجھ کے نہیں اچانک ہویا اسی تے جان بوجھ کے نبی پاک دے حکم دا الٹ کرنے اللہ اکبر اللہ سنو نبی پاک دا تابعدار بنائے اللہ سنو نبی پاک دا فرما بردار بنائے نبی پاک دی اطاعت کرو گے نا انشاءاللہ پھر جنت ملے گی پاک نبی دے تابع ہو جا پاک نبی اچانک آ گیا پاک نبی دے تابع ہو جا جے تو جنت جانا پاک نبی دے تابع ہو جا جے تو جنت جانا فتبعونی یحببکم اللہ کہے رسول ربانا آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی جو لڑ لگیاں سو تر گئیاں جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں جنہ اس نگر وچ چاتی پائی تے او گناہگار نہ رہیاں جنہ روح گردانی کیتی تے کم کیتے من مانی او کدی نہ پار سلامت گئیاں تے گھر کو ہویاں وچ پانی آؤ لوگو توجہ کرنا نبی پاک دے حکم دی مخالفت نہیں کرنی نبی پاک دے حکم دا الٹ نہیں کرنا اللہ دا قرآن فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عذاب علیم ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ میرے سونے پیغمبر دے حکم دی مخالفت کر دینے میرے سونے پیغمبر دے حکم دی نافرمانی کر دینے کہتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے یا پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے لاؤ میں توڑے سامنے ایک مثال اور دینی چاہنا وا غور کرنا توجہ کرنا
مسند ابی یعلا اندر بات موجود ہے، مسند ابی یعلا اندر بات موجود ہے۔ نبی پاک نے اپنے ایک صحابی نو اپنے کول بلایا، آکھیا میرے صحابی میری گل سن، میری گل سن۔ صحابی دوڑدا ہویا آیا، نبی پاک نو کہن لگے فداک ابی و امی، سونیا میرے ماں باپ توڑے تے قربان ہو جان، میرے ماں باپ توڑے تے قربان ہو جان۔ سونیا دسو کی گل ہے، کی حکم ہے؟ نبی پاک نے فرمایا میرے صحابی جا فلانے بستی اندر، فلانے قبیلے اندر جاؤ، تھے ایک چودھری رہندے، سردار رہندے، انہوں جا کے دعوت دے، تینوں اللہ دے نبی بلا رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ سمعنا و اطعنا، گل سن لیں دے تے فوراً من لیں دے۔ نبی پاک دا پیغام لے کر کے نبی پاک دا صحابی چلدا چلدا او چودھری سردار دے دروازے تے گیا، جا کے دروازہ کھٹکھٹایا، چودھری باہر آیا، نبی پاک دے صحابی نے نبی پاک دا پیغام سنایا، نبی پاک دا پیغام سنایا، آکھیا تینوں نبی پاک بلا رہے نے۔ تے جدو نبی پاک دا پیغام لے کے کوئی بندہ اگلے بندے کول جاندا نا، تے اگلا بندہ سمجھ جاندا اے پیغام نبی پاک دا نہیں، اے پیغام اللہ دا ہے۔ اے پیغام کیدا ہے؟ او بول دے رہا کرو، اے پیغام کیدا ہے؟ اللہ دا۔ اے نبی پاک دا پیغام نہیں، اللہ دا پیغام ہے۔ تے اگوں چودھری سردار پتہ کی آندا؟ کیڑا اللہ؟ مٹی دا اللہ، پتھر دا اللہ، لوہے دا اللہ۔ کس اللہ دی گل پہ کرنا ہے؟ اللہ میری توبہ اللہ۔ جدو اینی گل کیتی صحابی دا دل ٹوٹ گیا، ٹوٹیا دل لے کے نبی پاک دے کول آیا، آن کے کہندا سونیا میں تہاڈا پیغام انہوں سنایا، انہیں ظالم نے تہاڈی گستاخی بھی کیتی ہے تے اللہ دی توہین بھی کیتی ہے۔ نبی پاک نے فرمایا جا جا پھر جا انہوں جا کے پیغام دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی جا کے پھر دروازہ کھٹکھٹاندا ہے، پھر دروازہ کھٹکھٹایا، چودھری باہر آیا، تے چودھری باہر آن کے کہندا کیڑا اللہ، کیڑا نبی، مٹی دا اللہ، پتھر دا اللہ، لوہے دا اللہ، کس اللہ دی گل پیا کرنا ہے؟ صحابی پھر مڑیا تے نبی پاک دے کول آ گیا، آن کے کہندہ سونیا میں تہاڈا پیغام سنایا، انہیں پھر وہی گل کیتی ہے۔ نبی پاک نے فرمایا جا جا انہوں پھر جا کے پیغام دے، تیسری دفعہ جا کے انہوں آخ تینوں اللہ دے نبی بلا رہے نے۔ نبی پاک دا صحابی چلدا چلدا پھر گیا چودھری دے دروازے تے، کئی چودھری بڑے آکڑ کھام دینے، اللہ اللہ نبی پاک دی گل سناؤ تے منن واسطے تیار نہیں ہوندے، پھر انہوں نے سزا کی مل دیئے۔ غور کرنا، صحابی کہہ رہے میں جدو تیسری مرتبہ گیا انہیں پھر متکبرانہ انداز اندر آکھیا، آکھ دے کیڑا اللہ، مٹی دا اللہ، پتھر دا اللہ، لوہے دا اللہ، کس اللہ نبی دی گل پیا کرنا ہے؟ اللہ اکبر۔ تیسری مرتبہ بھی انہیں اللہ دی توہین کیتی ہے۔ نبی پاک دا صحابی کہندا ہے آسمان تے کوئی بدل نہیں، ایک بدلی دا ٹکڑا آیا، او دے وچوں بجلی گڑکی، بجلی گڑکی، او سدھی سردار دے سر تے پئی، سردار دا سر اڑا کر کے لے گئی۔ سردار دا سر کیوں اڑیا؟ بولو ہن دسو، بولو نا، سردار دا سر کیوں اڑیا؟ انہیں میرے پیغمبر دے حکم دی مخالفت کی تھی۔ اللہ میری توبہ اللہ، جدو اینی گل کیتی سر اڑ گیا، پاری مصیبت آ گئی۔ آج بھی لوگ کہندے نے اللہ نے کی بنایا، اللہ نے کی کیتا ہے۔ میں اپنے علاقے دی تو انہیں گل سناواں، میں نے ایک دوست نے نا گل سنائی، انہیں کہا ایک بندہ نا اپنے گھر اندر بالکل جینوین گل ہے، کوئی اپنے کو پیدل گل نہیں سنا رہا، اپنے گھر کہندا پھر گھر دے نو اللہ نے کی بنایا ہے، اللہ نے کی کیتا ہے، اللہ نے کی بنایا ہے۔ ایک دن نا
اے دیکھو نا کھال دے کنڈیاں تے پمپ رکھیا ہوندا جنوں چوہا پمپ کہندے ہیں پانی کھچن والا پمپ رکھیا ہے کھال دے کنارے تے جا کے بٹن سٹیا بٹن سٹدا ہے انہوں نے بجلی پئی شارٹ پئی لاگے کھال سی کھال دے وچ ڈگیا اتنے ہن پمپ ڈگیا تھلے مارے لیراں رووے ہن تھلے ایک مسافر گزردا جا رہا سی انہیں کڈیا ہن اوہی بندہ جڑا کہندا ہے نا اللہ نے کی بنایا اللہ نے کی کیتا ہے مینوں دے ہمسائے نے گل سنائی کہندا اوہی بندہ جڑا کہہ رہے اللہ نے کی بنایا ہے اوہی اپنے گھردیاں نوں کہہ رہے سارا کچھ اللہ نے بنایا ہے اللہ نے ایک جھٹکا لایا ایک جھٹکا سارا کچھ من گیا تے جے بندہ پہلے ہی من جائے ایک جھٹکے نہ من گیا کہندا سارا کچھ اللہ نے بنایا ہے تے واقعہ سارا کچھ اللہ نے بنایا ہے تینوں مینوں پیدا کیتا تے کنے تینوں مینوں اولاداں دتیاں تے کنے تینوں مینوں رزق کون دیندا ہے اللہ پاک عطا کردا ہے توجہ کرنا غور کرنا جیڑا اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کردا ہے فرمایا اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نازل کر دیندے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم دا الٹ کر دینے کتے ایسا نہ ہوئے اللہ پاک کو نہ لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے یا پھر اللہ نہ لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے یار غور کرنا توجہ کرنا میں دیکھو تو انہوں ایک پیغام دین واسطے آیا تو انہوں دسن واسطے آیا دیکھو نبی پاک دے حکم دی مخالفت کرنی بولو تے سارے طرح اسی طرح میرے ویر بھی آئے نے میرے پرا بھی نے میرے دوست بھی نے میرے یار بھی نے سارے طرح اپنے چہرے تے ہتھ مارو ہیں کر کے مار لو کوئی گل نہیں میں تو کہہ رہا تھوڑا امام کہہ رہا ذرا چہرے تے ہتھ مارو ہاں ماشاءاللہ جنہ دے داڑیاں آئیاں نے کنیاں خوبصورت نے اللہ اللہ تے جنہ دے نہیں آئیاں انہوں نے میرے پیغمبر دی تابعداری کیتی ہے یا کہ میرے پیغمبر دی مخالفت کیتی ہے بولو ہاں ذرا مخالفت نہ میرے پراؤ اللہ کو ڈر جو اللہ دی پکڑ بڑی سخت ہے جتھے اللہ غفور الرحیم ہے اتھے ان بطش ربک لشدید بھی ہے اسی روزانہ دوسرے دن تیسرے دن شیپ کروا کے اس داڑھی نو پاک داڑھی نو نالی اندر سٹنے ہاں ہائے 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 پھر بھی اسی کہنے ہیں نبی پاک دے سی غلام ہاں کوئی ایسا بندہ جو میں اندر کہہ سکتا ہے میں چندے دی اپیل نہیں کرنی کوئی بندہ کہہ سکتا ہے کہ آج تو بعد میں نبی پاک دے حکم دی مخالفت نہیں کراں گا میں داڑھی نہیں کٹاواں گا انشاءاللہ پورے جمعے دا مول پہ جانا اللہ دی توفیق نہ ہے کوئی بندہ چلو جنہوں نے شرم آندی ہے نا آج تو بعد وہ پیغام نوٹ کر لے ہاں آج تو بعد جس بندے نو نہیں سی پتا انہوں پتا لگ گیا ہے کہ نبی پاک دے حکم دی مخالفت دی سزا کی مل دی ہے اللہ انہاں لوگاں تے دردناک عذاب نازل کر دیندہ ہے یا پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نازل کر دیندہ ہے میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس نے رسول دے حکم دا الٹ کر دینے اللہ اللہ میرے پائیو داڑھی جڑی ہے نا اے مرد دی شان ہے اگر بندے دے چہرے تے داڑھی اے خوبصورت نہ لگ دی ہوندی تے اللہ کدی بھی داڑھی نہ اگان دے عورت دے چہرے تے داڑھی ہوندی نہیں ہوندی داڑھی مرد دی نشانی ہے تے جڑا بندہ مردہ دی مشابت اختیار کردہ ہے عورتہ دی مشابت اختیار کردہ ہے جڑا بندہ فرمایا او دے تے اللہ دی لعنت ہے نبی پاک دی بھی لعنت ہے میں نہیں کہہ رہا حدیث کہہ رہی ہے تے جڑیاں بیبیاں مردہ دی مشابت اختیار کر دیاں نے فرمایا اونا تے اللہ دی لعنت ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی لعنت ہے میرے عزیز دوستو بزرگو ایک گلہ مننیاں نے تے کنے مننیاں نے اسی مننیاں نے
اگر نبی پاک دی مخالفت کران گے پھر سزا توڑے سامنے میں. آؤ اللہ منو اور توانو عمل کرن دی توفیق عطا فرمائے, نبی پاک دا تابعدار بڑھائے, نبی پاک دا فرما بردار بڑھائے. نبی پاک دی اطاعت کرو گے نا انشاءاللہ جنت ہی جنت ہے. اے دے اندر فائدے فائدے نے, اے دے اندر برکت ہی برکت ہے. توجہ کرنا, غور کرنا. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عذاب علیم. ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کر دینے, کہ ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے, یا پھر اللہ انہاں لوگاں تے کو پہاری مصیبت نہ نازل کر دے. میں ایک جگہ تے پڑھے, حدیث اندر پڑھے ہے, فرمایا جڑا بندہ بغیر داڑھی تو مرد ہے او محمدی موت نہیں مردہ. یار دعا کرے کرو موت آن تو پہلا اللہ سنو داڑیاں عطا کر دے, داڑیاں رکھن دی اللہ توفیق عطا فرمائے. کئی لوگ بڑے فتوے دیندے نے, جی او دیکھو جی لاما صاحب دی داڑھی نہیں سی, فلانے دی داڑھی نہیں سی. نہ میرے بھائیو, سانو کسے واسطے اسی نبی پاک دی گل نو مننا ہے. کوئی دلیل کسے واسطے کوئی دلیل نہیں بندا, نبی پاک تو وڈی دلیل کوئی نہیں. توجہ کرنا, غور کرنا, اللہ سمجھن دی توفیق عطا فرمائے. ایک حدیث اندر پڑھے ہے, نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, نبی پاک فرماندے نے اللہ دے دربار اندر سب تو زیادہ ذلیل بندہ ہوئے جنہوں ہون تک میری گفتگو دی سمجھ نہیں آئی, او ایک گل سمجھ لے انشاءاللہ جمعہ دا مل پہ جائے گا. فرمایا جس بندے نے اللہ دے دربار اندر سب تو زیادہ ذلیل بندہ ہوئے, سب تو زیادہ رسوا بندہ ہوئے, جس بندے نے اپنے آپ نو شہنشاہ کہلوایا, جنہیں اپنے آپ نو شہنشاہ کہلوایا. شہنشاہ کون ہے؟ بولو شہنشاہ اللہ دی ذات ہے. جس بندے نے اپنے بیل دا نام, اپنی سواری دا نام شہنشاہ رکھیا, یا اپنا نام شہنشاہ رکھیا, فرمایا اللہ دا دربار ہوئے گا سب تو زیادہ ذلیل بندہ او ہوئے گا, سب تو رسوا بندہ او ہوئے گا. آج دیکھو ہر بندہ کہندہ ہے جی میں شہنشاہ, میری گاڑی شہنشاہ. تے کئی علماء کئی مولوی حضرات کہندے نے شہنشاہ خطابت, اشتہاراں تے لکھیا ہوندہ ہے شہنشاہ خطابت. نہ شہنشاہ اللہ دی ذات ہے, نہ تو شہنشاہ ہے نہ میں شہنشاہ ماں, شہنشاہ اللہ دی ذات ہے. جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے پیغام سن کے پھر بھی اپنے آپنو شہنشاہ کہے, پھر وہ انتظار چرے کہ اللہ دی پکڑ بڑی سخت ہے. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عذاب علیم. ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ میرے سونے پیغمبر دے حکم دا الٹ کر دینے. لو میں تو انہوں ایک اور حدیث سناوا, نبی پاک فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. نبی پاک دی حدیث وعدے وے, نبی پاک نے فرمایا اس بندے دی نماز نہیں ہوندی, او بندے دی نماز نہیں ہوندی جس بندے نے سورت فاتحہ نماز اندر نہیں پڑھی. فرمایا او دی نماز نہیں ہوندی, چاہے نماز فرض ہے, نماز نفل ہے, نماز سنت ہے, نماز جنازہ ہے, نماز تراویح ہے, نماز جنازہ ہے, نماز تراویح ہے, اللہ رجا نماز تہجد ہے. جس بندے نے سورت فاتحہ نہیں پڑھی فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ
فاتحۃ الکتاب، فرمایا ایسے بندے دی نماز نہیں ہوندی۔ یارو میں نہیں کہہ رہا، نبی پاک کہہ رہے نے اللہ اللہ، ایک تے بندے دی نماز نہیں ہوندی، دوسرا نبی پاک دے حکم دی مخالفت ہے، نبی پاک دے حکم دی نافرمانی ہے۔ اللہ اللہ، جڑا بندہ ہن میرے پائی دوست ویر بزرگ برا، کئیاں نو 70 سال ہو گئے نے نماز پڑھ دیا نو، کئیاں نو 50 سال ہو گئے نے نماز پڑھ دیا نو۔ اللہ اللہ، جے میرے دوست کوئی اس حدیث تے عمل نہیں کر دے، میں انہاں نو پیغام دے رہا، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، اس بندے دی نماز نہیں ہوندی جس بندے نے اپنی نماز اندر سورت فاتحہ نہیں پڑھی۔ اللہ اللہ، ایک تے نماز نہیں جی ہوندی، دوسرا نبی پاک دے حکم دی مخالفت ہوندی ہے کہ نہیں ہوندی؟ ہوندی ہے۔ اللہ اکبر اللہ، ایسے لوگاں نو ڈر جانا چاہیے کہ تے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ، ایسے لوگاں نو ڈر جانا چاہیے کہ تے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے۔ اللہ سانو نبی پاک دی اطاعت کرن دی توفیق عطا فرمائے، نبی پاک دی فرما برداری کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔